رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين الذي كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وصحابه وأزواجه وبناته وذرياته وأولياء أمته وعلماء ملته وجميع أهل سنته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أن اشكر لي ولوالديك إلي المصير صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين وقال النبي صلى الله تعالى عليه وسلم الحسن مني وأنا من الحسن حسین منی وانا من الحسین اما بعد ان اللہ وملائکته یصلون علی النبی یا ایها الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہ تو کو آباد رکھے جنہیں کو درود شریف آندا ہے اونچی اونچی آواز نال پڑھو. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلى آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلوا علیہ. کتب حدیث وچ آندے جڑا مسلمان کثرت نال دنیا دی زندگی وچ درود پڑھسی قیامت دے جہاڑے حضور دے قریب ہو. درود پاک پڑھن دے نال انسان دا چہرہ روشن رہندے، صحت وچ گھر وچ بچے وچ برکت رہندی، اور بڑا فائدہ ہے جو درود پاک پڑھن والے مسلمان کو مرن دے بعد قبر دی مٹی نہیں کھاندے. اچھی بولو نا. تے آج جمعۃ المبارک دا جہاڑ ہے، گرمی کو محسوس نہ کرے سو اللہ پاک کی مشقت کو انشاءاللہ تواڈے سارے واسطے گناہ دا کفارہ بنے. جتھاں بیٹھے ہو جے تک آواز پہنچتی پئی اچھی آواز نال پڑھو الصلاۃ والسلام علیک یا الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین. اے کریم کہ از خزانہ غیب گابرا بترسا وظیفہ خورداری دوستا را کجا کنی محروم تو کے بعد دشمنا نظرداری. ای دنیا تو سکندر لاکھی توجہ ہے ای دنیا تے سکندر لاکھی تے ملک دے والی رہ گئے. این چند دے دی زندگی وچ کئی دور مثالی رہ گئے. آ چھٹی برچھی موت والی تے اک حیرت بھالی رہ گئے. ایک کفن دلیر عزیز ملی ہاتھ دوئے خالی. سمجھ آئیے یا نہیں؟ ای دنیا تے سکندر لاکھی ملک دے والی رہ گئے. ای چند دے دی زندگی وچ کئی دور مثالی رہ گئے. آ چھٹی پرچھی موت والی تے اکھ حیرت بھالی رہ گئے. ایک کفن دلیر عزیز ملی ہاتھ دوئے خالی رہ گئے. تیرے منہ تو ملدی خیرات پئیے تے نتا رول گئے دی
اوقات کی تھا میرے ککھاں دی جھوپڑی کے تو سونا تیرے قدمے دی برکات کی تھا تیرے شہر دی خاک نصیب تھئیے میرے لب گندڑے تیری خاک کی تھا نتا کون کرم آج سندا ساڈا باد کی تھا ساری بات توجہ ہے یا کر تیرے منہ تو ملدی خیرات ایمان تازہ تھیندا پیو تے آکھو سبحان اللہ 90 نیکی دا ثواب جڑا ایک دفعہ سبحان اللہ تیرے منہ تو ملدی خیرات پئی نتا رول گئے دی اوقات کی تھا میرے ککھاں دی جھوپڑی کے تو سونا تیرے قدمے دی برکات تیرے شہر دی خاک نصیب تھی میرے لب گندنے تیری خاک کی تھا نتا کون کرم اج سندا ساڈا باد کی تھا ساری بات حضور صاحبزادہ پیر نصیر الدین نصیر رحمت اللہ علیہ فرمایا لو مدینے کی تجلی سے لگائے ہوئے ہیں دل کو ہم مطلع انوار بنائے ایڈا بڑا مجمع ہے متا کو جو بھائی اللہ رکھا صاحب نے بھائی اللہ دیتا صاحب نے انہوں نے رال مل کے نویکلا جلسہ پڑھائے میرے ضمیر کو پوچھو جتنا واسف سیدہ مسلمان مجمع ایتھا ہے جائیں جائیں تسبیح پڑھی ہے جائیں مالی خرچ کیتے سارے دا حصہ نیکی جرل دا آخر جو دعا جلے منگسو سارے دی نیکی دا توفہ مئی صاحبہ دی روح کو من میں گھبراؤ نہ جتھا تک آواز دی اچھا کو سبحان گولے دا سید دا کلام ہے گولے دے پیر نصیر الدین نصیر رحمت اللہ علیہ فرمایا لو مدینے کی تجلی سے لگائے ہوئے ہیں دل کو ہم مطلع انوار بنائے ہوئے ہیں آپ فرمایا معاشر توجہ ہے نا قبر کی نیند سے اٹھنا کوئی آسان نہ تھا ہم تو معاشر میں انہیں دیکھنے آئے ہوئے ہیں آپ فرمیدن حاضر و ناظر نور و بشر غیب کو چھوڑ ارے شکر کر وہ تیرے عیبوں کو چھپائے ہوئے فرمایا ملا نور بشر دے ڈھیڑے چھوڑ دے گولے دا پیرا دے حاضر و ناظر نور و بشر غیب کو چھوڑ شکر کر وہ تیرے عیبوں کو چھپائے ہوئے آپ فرماندے نے کیوں نہ پلڑا بھاری ہو اعمال سے نصیر تیرا آج اب تو سرکار بھی میزان پہ آئے ہوئے اللہ میرے علی یا جھوک فنا دی دائم قائم ذات خدا دی میرے علی یا جھوک فنا دی دائم قائم ذات خدا دی تیری وسدی پل جل دی اے مہندی روز اجل جنگ دا بہو سلطان لجپال رحمت اللہ علیہ فرمانے میں ہر کوئی آدھا ہے رتوں ساڑیاں رتوں ہن پرایاں پترا نو لے نوہاں گئیاں دھیاں گھر جوایاں بھینی گھر بھنویاں دے بھراواں نو بھر جایاں میاں باہو کر اللہ اللہ سب سنگتا ہن پرایاں کیڑی وڈی گل کیتی اچھی بولو نا اج لوگ ایک بے کو دھمکیاں دین تو نے جاندا میں فلاں قوم دا ہوں تو نے جاندا میں فلاں قوم دا ہوں تو میں کو نہیں جاندا میں فلاں قوم دا ہوں آپ فرمایا قوم تے بازو تے رتوں دا ناد نہ کر ایویں ہر کوئی آندا ہے رتوں ساڈی میرا گلے تو تھک گئے ہو جے ذوق دا ہوے موڈ تے میں کچھ منٹ بولے سا نتا حضرت علی دا قول ہے کہ وعد اتنی دیر لمبا نہ کیتا کرو جو لوگ اکتا نہ ونن گھبرا نہ ونن ذوق پھر نہ ونن فرمایا دین کو بیستہ نہ کیتا کرو علم دین دا وعد بلذت نہ کیتا کرو کپڑے چھکن دی نوبت نہ آوے اگو میں ہٹاون دی نوبت نہ آوے الحمدللہ ہر خطیب دا اپنا اپنا ذوق ہوندے پر میڈا ضمیر ہے میں جنہاں دی خطابت سنبھالی اللہ رسول دے احسان دے نال جتنا واز کرے سا تواڈے ذوق دے کے نوکری پیش کرے سا نہ جانے کون دعا دیتا ہے میں ڈوبتا ہوں سمندر اچھال دے آپ فرماندے نے ناز نہ کر ہر کوئی آندا ہے رتوں ساڈیاں
تے رتو ہند پرایا پترا نو لے نواں گئیاں دھیاں گھر جمایا بہنی گھر بھرویاں دے بھراواں نو بھر جایا میاں باہو کر اللہ اللہ سب سنگتاں پر حمد و صلاۃ کے بعد قابل صد احترام ذی قدر علماء مشائخ عظام نقیب محفل زینت محفل روح محفل رونق محفل صاحبزادہ حافظ غلام اصغر قادری صاحب و معزز علماء معزز سامعین ناظرین نعت خواں حضرات میرے قابل قدر بزرگوں دوستو اللہ کریم دی بارگاہ دعا ہے اللہ پاک کی محفل پاک دے طفیل تواڈی میری بھی بخش فرماوے تواڈے میرے والدین دی بھی بخش فرماوے اچا کھچا آمین دوجی دلی دعا ہے ذکر قرآن دا صدقہ جس مرحومہ مغفورہ مئی صاحبہ دے ایصال ثواب واسطے اتنا بڑا محفل دا انتظام اہتمام ہے اور الحمدللہ عاشق رسول پروان رسول محترم جناب بھائی حاجی اللہ رکھا صاحب نے بھائی محترم جناب اللہ دتا صاحب نے پنڈال دی جگہ سونی بنائی اور شہر دے آدھے وچ محفل ہے معززین کئی وکلا کئی صحافی کئی ماسٹر کئی اہل علم ہر عقیدے دے افراد ضرور موجود ہو سن کہیں دی دل ازاری مقصود نہیں کہیں دی دل شکنی مقصود نہیں کہیں دے مذہب تے کچل اچھالن مقصود نہیں تساں اساں محفل چ آئے ہیں کل خانی تے ہر مذہب فکر دا بندہ ضرور آندے میں عرض پہ کرے نا جو لفظ کل خانی مدعا مقصد معتادی روح کو ایصال ثواب پہنچاواں ایکو کل خانیاں کو تامی جائے دے ایکو قرآن خانیاں کو تامی جائے دے ایکو خیرات کو تامی جائے دے مرکز دار الخلافہ پہنچن اسلام آباد ایوان صدر وزیر اعظم ہاؤس رائے تھی گئی کئی آنکھیں میں براستہ میاں والی وینا کئی آنکھیں میں براستہ لاہور وینا کئی آنکھیں میں اے سڑک گننا کئی آنکھیں میں اے سڑک گننا کئی آنکھیں میں اے سڑک گننا دا قافلے ٹرین ایوان صدر پر ہر کہیں دی رائے ہے اسا اڈوے نے وہاں کہ اسا اڈوے نے پہنچے یکے ہکی جات ڈاکٹر صاحب توجہ فرمائیں پہنچے ہکی جات جڈو گھومدیاں پھردیاں سڑکاں ولیاں پہنچنا جو ایک جا دہا راہ جدا جدا ہے مرکز ایک کئی لوگ کل خانی تو چڑ دین وادن کل خانی نہیں قرآن خانی گال ہکا بولو اچھا بولو نا بس دے رہو بولے ریاست ملائکہ گواہی لکھ دے رہا کل خانی نہیں وے آدھے چلو قرآن خانی قرآن خانی تو بھی چڑ دے وے تے آدھے وے دعا یاد وے تعزیت دا جلسہ خیرات ایصال ثواب جتنے لفظ آنکھ مدعا مقصد معتادی روح کو ثواب پہنچاوانے کل خانیاں کو جائے دے قرآن خانیاں کو جائے دے خیرات کو جائے دے دعا توجہ ہے یا کہ ایصال ثواب جس مرحومہ مغفورہ دی روح کو ایصال ثواب واسطے کافی دیر تو قرآن پڑھیندا رہے نعت خانی تھیندی پئی تو معززین حضرات تشریف فرمائیں اے ایصال ثواب کرنا قرآن حدیث تو ثابت قبراں والے کو جیندیاں دی دعا ملدی اونچی بولو اور میٹھے مدنی لجپال صلی اللہ علیہ وسلم اپنی ظاہری زندگی مبارک حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ کی تے ایصال ثواب دی محفل کیتی ہے کل خانی کیتی ہے خیرات بھی پکائی ہے دعا بھی فرمائی توجہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دے بعد نامے جہارے آقا اپنے یارے بال گسے بیٹھے مہربانی کر گھر بھیج رہے یا تو بولے سے سٹیج دے نال باقی دے اثر تھی نیک باتوں پر عمل کرنا تمہارا اور ہمارا کام ہے یہ نہ پوچھو کہنے والا کون ہے کیا نام ہے یہ تو میرے استاد صاحبزادے نے انہوں دا حکم آئے تے میں ٹال نہیں سکا میں دے دا بیٹا جو مبارک پور تو مبارک شاہ تو بستی خوجہ تو شوجہ باد تو
کافی حبدار حضرات سنن والے ان شہر دے سنن والے کافی حضرات متوجہ ہیں جو قرآن حدیث ابواز تھی ویسا کو پتہ لگے جو کل خانیاں کرنا بدعت ہے یا نبی دی سنت ہے. اچھا بولو تو قرآن و حدیث تو ثابت ہے. 21 پارہ سورۃ لقمان اللہ دا قرآن فرمایا انشکر لی والوالدیک الی المصیر. اللہ حکم پیا دیں دے انشکر لی وید متکلم دسی گئے میں اللہ دا شکر ادا کرو میرا احسان منو والدیک اور اپنے والدین دا پیو ماں دا شکر ادا کرو. مفسرین کرام فرماتے ہیں احسان تے شکر تو کیا مراد؟ اللہ پاک نے مسلمانوں دی اولاد کو تنبیہ کیتی ہے جے تک والدین زندہ ہوئن انہاں دی خدمت کر ادب کر نوکری کر جن والدین تھاپی ونجن انہاں کیتے دعا مانگ. الی المصیر میرے کل آمنے میں اللہ فرمائے میرا احسان مننے اپنے پیو ماں دا احسان من جی میں کوئی بندہ کہیں کو آدھے والا آسے نا اللہ فرمائے الی المصیر آسے نا اچھا بولو تو صحیح میرے کو لوٹ کے آمنے میں زندگی کوتاہی نہ کرے والدین دی نافرمانی نہ کرے پیو ماں کو راضی رکھے میٹھے مدنی لجپال فرمائے من رضا ربی وفی رضا ہے ابھی جے اپنے باپ کو راضی رکھا ہوں اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم فرمائے النظر الی وجہ والد عبادت. حضور فرمائے پیو دے چہرے کو تکنا عبادت ہے. والنظر الی کعبہ فرمایا کعبے کو تکنا عبادت. اچھی بولو نا. والنظر الی مصحف عبادت فرمایا قرآن کو دیکھنا عبادت ہے. والنظر الی وجہ عالم عبادت فرمایا عالم با عمل دے چہرے کو دیکھنا عبادت. کچھ بولو باپ دا ماں دا چہرہ تک عبادت. ہائے ہائے بد نصیب بچڑے پیو نال بول کے راضی دادا سال گزر گئے بچڑا پیو کو سلام کر کے راضی. میٹھے مدنی فرمائے جے محبت نگاہ دے نال اپنے پیو ماں دا چہرہ تک کے حج مقبول دسو. اونچا بولو سبحان اللہ. اللہ فرمانے الی المصیر میرے کو لوٹ کے آمنے میں کوتاہی نہ کرے والدین دی نافرمانی نہ کرے میری عبادت دے نال نال اپنے والدین کو راضی رکھے. الی المصیر میرے کو آمنے تو والدین دنیا تے راضی ہوئن مرن دے بعد ہی راضی ہوئن ان دا طریقہ کیا ہے؟ دو طریقے جے والدین کو راضی رکھنا چاہنے جے تک حیات نوکری کر جنہیں فوت ہی ونجن دعا تے ڈانگا نہ چھکیاں کری نہ کیتے دعا منگی دعا دا منکر نہ تھی انہیں کیتے دعا منگی. نبی کریم رؤوف رحیم صلی اللہ تعالی علیہ وسلم فرمائے جویں جیندے بندے کو دنیا دی زندگی دے اندر ایک بے دی سنجان ہے اے میرا بیٹا ہے اے میرا بھائی ہے اے میرا بھتریجا ہے اے میرا بھانجا ہے وسوسے دے دوست ایک بے کو جانن اے کون ہے جے رسول دا کلمہ پڑھے او پاک نبی دی حدیث ہے جڑا مسلمان فوت ہی وینن تے دوجے سجن مسلماناں دی قبر تے فاتحہ پڑھن آنن قبر والے کو اوے سنانے جویں گھر آئی. قبر والا جان دے میری قبر تے میرا بیٹا آیا ہے میرا بھرا آیا ہے. قبر والے کو علم ہے میرا پتر میری قبر تے قرآن پڑھ. بولو تو صحیح نہیں جے کو دنیا دی زندگی میں جو سنانے او کو مرن دے بعد سنانے صحیح فرمے قبر والے دی سنان ختم نہیں تھی نہیں. اللہ دا پاک قرآن غور نال سن ایمان تا
میاں صاحب کیا فرماتے ہیں؟ ترڈو اکھیاں لی ہے 3720 حمزہ مسلمانوں 5919 یہ جتا ختم قرآن دا تھی وے قبر تے کتنی رحمت ولے زیراں زبراں شداں مداں جتھا سپاریاں دا ورد تھی وے گھر تھی وے جمعرات کو تھی وے کل خانی تے قرآن پڑھی جے قبر تے قرآن پڑھی جے قبر تے کتنی رحمت وسی اے لا رہے بے عیب قرآن تو آدے ڈاکٹر دی وڈی تنخواہ تو آدے انجینئر دی وڈی تنخواہ تو آدے فلاں دے پوت نے بی اے کیتے اتنے ڈگریاں کیتے میں کہ دنیا والے پاسے کروڑ روپیہ خرچ کیتے قرآن بچڑے کو مفت نہیں پڑھایا اگر دین دی تعلیم تو دور رہیا تیرا بچہ تیرے مرن دے بعد تیرے جنازے چاہے جو کو جنادی دی ایک دعا نہیں آئی کروڑ روپیہ حرام لکھے گئی دیکھو فائدہ ہوں بچڑے دی تعلیم دائے جڑا دنیاوی تعلیم دے نال نال قرآن دا کاری بن گئے تیری قبر تے قرآن پڑھے جیکو قرآن دی نعمت ملی ہے وڈا امیر قرآن دی الف حضور دی الفت یہ با وچ نبی دی برکت ایدی تا وچ نبی دی تلاوت ایدی سا وچ ساکے کوثر دا شان ایدی جیم وچ محمد اللہ دا جمال ایدی ہے وچ نبی دی حکمت ایدی خے وچ نبی دی خیرات ایدی دال وچ محمد اللہ دی دلیل ایدی ذات مان وچ نبی دا ذکر ای را وچ محمد رحمت للعالمین زے وچ وجو زکی ہم توجہ نہیں کری زیبج و یزکیہم دا شان سین وچ نبی سیں سراج و منیر شین دے مان وچ نبی سیں دی شفاعت سواد دے مان وچ محمد صادق الامین دعا وچ بدوہا دے چہرے دی شان توئے وچ محمد طہ دے تاج دا مالک زوئے کو پڑھ نبی ظلمت مٹاون واسطے آئی عین وچ حضور دی عنایت غین وچ نبی سیں غنی ہنی فا وچ نبی دے در تو فلائی قاف وچ محمد دا قرب لام وچ محمد دا لطف میم وچ محمد دا معجزہ نون وچ محمد اللہ دا بھیجا نور ای واو وچ ولیاں دا شان ای دو اکھلی ہے وچ نبی ہادی برحق ای ایندے یہ وچ یاسین وچ مدنی دی سرداری ای قرآن جتھا پڑھا ونجے رحمت خوش نصیب قرآن سوندے بیٹھو این ٹائم کوئی ہوٹل تے ہو سی کوئی کیبل تے ہو سی کوئی کہیں فنکشن وچ ہو سی کوئی کاروبار وچ ہو سی تواڈے تے کیڑا اللہ راضی ہے جو خدا دا قرآن بیٹھے سے لیکن ایڈا رحمت دا خزانہ رب دا پاک قرآن پڑھی جے ختم ہووے مسلمان اٹھی بنے آکے ختم علی شاہ میں نہیں کھاندا بدعت ختم پڑھ دے اوے خدا حیا دے وی ریتا دی بستی فضل مادل چوک دے جیڑا کسائی پھنڈر کو ہوے گوشت بیچن کیتے چھل بنا کے آ کے ٹنگے پھنڈر کو کلو کلو شام تک وک ویندے دوبارہ تو پہلے پھٹا کھالی اوے داڑھی منا کسائی بسم اللہ اللہ اکبر پڑھ کے پھنڈر ذبح کرے اوے بسم اللہ اللہ اکبر کلام دا جملہ ہی چھری دے ذریعے پھنڈر حلال تھی گئی ہے وہابیاں کھا دے اہل حدیثاں کھا دے بریلویاں کھا دے اوے قصاب کسائی پڑے جانور حلال ہے گوشت ہر کوئی گھر پکا کے کھاوے حلال قرآن دا کاری کلنا تے ختم پڑے تو آدھے ختم والی چیز حرام او کلام میں اے کلام نہیں میرے جی میاں صاحب نہیں کھاندے میرے جی مخدوم صاحب سردار صاحب میرے سی شیخ الحدیث صاحب او ختم علی شے نہیں کھاندے میں کہ کیویں کھاویں تے نصیب نہیں وہ جے کلام علی شے کھاونا بدعت ہے تول کہیں دی ذبح شدہ پھنڈر دا گوشت بکرے دا گوشت نہ کھا جے قصاب کلام پڑھے بسم اللہ اللہ اکبر جے او منہ وچوں کلام کٹھے جے بکری حلال تھی سکدی ہے تے قرآن دا کاری مفلح ہون تک جے ڈھیر سارے صورت پڑھے دے گئی حرام نہیں تھی دیا وہی کلام ہے اے بھی کلام اج جب میں تقریر دی سیل رکھی ہے تے تسا ٹرے چاہے ہو تسا آ کے ساڈے سردار نہیں بیٹھ سکدے چٹ کپڑے آنے متا کاٹن دے سوٹ دا وال ٹوٹ ونے انہاں کول ٹائم ہی ہو کچھ ہوندے تے جنہاں کول قرآن سنن جوگا ٹائم نہ ہووے تے قبر ہی کل ہی راندی تے قبراں ہاں تے قرآن پڑھی سن جڑا قرآن دی تلاوت کو اہمیت دے سی اچا آکھو نا سبحان اے نہ گھبرائے کر جو ٹائم کہے
بعد بندے گھروں ٹور دیں تے پہلے فون کرن ہے صحیح وہ بات خطیب ہی ہو سی مولوی ہو سی ہاں سی ہو سی اچھا میں ول ہوٹل تے چاہ پی گئی نا جلے تقریر مکا گئی نے ادھا ختم پڑھی جو میں کو دسی میں ستا کہ لوگ دیکھیں جو فلانا آیا صدقے تھی میں تیری ابال تو بولو تو صحیح ایک کاریگر ہاں جٹ دیتی کو ٹھپی جٹ نے آکھا صحیح جتی بناویں میری شادی ہے انہیں کہ کال تے پرسو جٹ پرنیج گیا جتی دی ٹھپی پھس گئی والوں دا پوتر جمع بات اون دی گنڈھی بدھیج گیا جٹ آکھا یار مستری آؤ کاریگر آ موچی آتے کو دیتی ہوئی ہمیں ٹھپی میں اربانی کروں پوتر دی گانڈ بات دے انہیں کہ اول حاضر پچھلا بھلے کا معافی منگنا جتی ٹائم دے تیار ہو سی آج تے کال دیکھو ابانا صدقے تھی وجنہ کو ابالے دی ہوں دیئے جانج جو چڑی اومان کے دکان دے نیڑے نہر دی مانتے جانج روکی چا انہیں کہ لاوالی جتی تے وعدہ کہ جنہیں یار جتی دے جانج چڑیے میرے پوتر دا بار آیا کہ میں پرنیج گیا ٹھپی میرے زمانے دیئے انہیں کہ یار مسے کھرے لائن پاب لاونے ذرا ہی میں گھنٹہ دو آرام خرچا جتی ہونے دینا جھیڑا لگ پہ جا ٹاکے تے کو حیا نہیں آندا اتنے سال گزر گئے میری شادی دی ٹھپی پوتر دی شادی تے اجل تو آدھے دیر اوکھا جتھیا بکے پہ گئے چھوٹ گئے بڑھڑا نکلا اندروں کاریگر دا پیو انہیں دیتا دڑکا انہیں کوئی ایو جن ابالے کو ٹھپیاں گیدیاں کیوں نہیں بولو نا انہیں کہو ایو جن ابالے کو ٹھپی کیوں گی دیا ہیڈا ہوا انہیں کہ انہا للہ جب اے ابالے تو ود کاکھ نہ بچا صدقے تھی میں اون دی ابال تو جڑا گھر روٹ رہے ادھا ختم پڑھی گئے آدھے سی وڈا چرک کار دی ختم تو لیٹ تھی گئے آسن قبران لگ سن خبر او بیٹی گناہ دے عمرہ گزری داری تھی گئیو چٹی چوری یاری دا مال کھا کے عادت بن گئیو مٹھی اجڑی دی ہر کئی تے اگڑی دی کئی نا ڈٹھی فید میاں پتہ اول لگ سی جنا آسی منہ تے فید میاں پتہ اول لگ سی جنا آسی منہ تے مٹی قرآن پڑھے راتاں کیتیاں کر خیرات دے ذریعے مصیبتاں ڈل وینن علامہ عبدالرحمن صفوری رحمت اللہ علیہ نزہت المجالے تے لکھے ایک مئی جنگل دے اندر بوہے مدی چن دی آئی کھیر پیندا بال بننے تے سمایا کانٹیاں چنن پے گئی جنگل دا بگھیار آیا بال کو کھاون کیتے جا کے بھج گیا روندی ماں دی دید پئی مولا پھرا نیڑے کھینی رشتہ دار نیڑے کھینی میرے بچڑے کوئے نہار بگھیار کھاون کیتے بھجا ویندے میں ڈٹھے چار پھر کوئی آثار بندے تے نہیں فوراً سجدے وچ دے پئیے اج میرا ربا میں تیرا پاک قرآن سنے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ اے میرا مولا تے میرے بھرا دور ہیں میرے رشتہ دار دور ہیں وستی والے کو سدن منا بچڑا میرا کھاج ویسی بگیا دے منہ جے اے اللہ تو قریب ہے تے ہر دی سننے اج تیری دربار وچ پندیاں میرا بچڑا ولوانے جنا مئی رو کے دعا منگی اللہ ہاتھ کو حکم دیتا او فرشتہ زمین تے اتر جا ای نار دے کان وچ آواز دے دے ایک قدم اگا نہ ودھاویں تے کو جہنم وچ سٹے سا میری بندی دی دعا نے میرے عرش کو ہلا دتے جتھوں چاہے اتھیں رکھ دعائیں اللہ قبول کریں خیراتاں دے صدقے مصیبتاں ٹل دی علامہ عبدالرحمن صفوری رحمت اللہ علیہ لکھ دے پین نار والا وہ جنگل دا درندہ جتھی بال چایا ایک سال دا بچہ امیدہ اتھائی چھوڑو سا بھاج گیا جنگل والے پاسے میں رو رو کے دعا پہ منگ دی اللہ تیرے بڑے احسان اللہ فرمائے میری بندی تیری ایک نیکی ہو جئی ہائی جڑی میں گڈا دی پسند آ رب کائنات فرمائے میری بندی تو روٹی پکے دی بیٹھی ہمیں ایک جاڑے غربت دا دورہ چاند تیرے روٹیاں بھوکے تیرے بالن دمی دے ویلے بھوکا سائل بارو فقیر آ کے صدا دیتی میں کو اللہ دے نا تے روٹی دو تے روٹی دی ادھا ٹکڑا بھن کے
میری رضا واسطے وہ بھوکے سائل کو روٹی دی خیرات دیتی لقمہ تا لقمہ تیرے لقمے دی وجہ دے نال جڑا خیرات کیتا ہاوی اثر روٹی دے ٹکڑے دے بدلے لقمہ تھیا ہویا والا دیتے او ٹکڑا روٹی دا خیرات جڑی تے میری رضا واسطے کیتی اساں ہوں تے راضی آسی اون خیرات طفیل ایڈی وڈی پریشانی میں اللہ ٹال دیتی کہ تیرے ہاتھ دی دیتی ہوا خیرات تو این گال تو ثابت ہویا جے ادھی روٹی دا ٹکڑا اوکھے ویلے وسیلہ بن ونے تے جڑے خوش نصیب والدین دے سال ثواب واسطے یا محفل میلاد واسطے لنگر پکاون رب دی رضا واسطے تو مصیبتاں ٹل دیا رہے اللہ مئی دی قبر کو روشن فرماوے بھائی حاجی اللہ دی تصاب نے بھائی محترم جناب اللہ رکھیا صاحب نے ایڈا بڑا اہتمام کیتے پر میں نہیں چاہتا جو اے ہوندی ہے کئی دی بریک دی پیر تلے تے کئی بریک ہاتھ وچ ہوندی ہے تے کئی ول بریک اشارے دی ہوندی تے اے بریک جڑے ٹرے آ گئے میں ہی بریک کو سمجھ گیا اللہ تعالی حاضری قبول کرے ہن جی میں انتظام ہو سی میرے محترم جناب قاری غلام اصغر قادری صاحب ختم شریف ادو بعد دعا تے کیسٹا تو نات خانہ کو رہے نا جڑے حال ہی نہیں تقریر دے بعد گن گنا گھر دے اندر کیبل فلماں اے گناہ ہے تے اولاد واسطے بے حیائی ہے ایویں سمجھو جو اپنی نسل نال برا کیتے مسلمان جے گھر کیبل لوائی کنیکشن لوا تے اتھا مدنی چینل لا جے تک نبی دی نات جاری رہے دوستاں وچ بیٹھا رہے جنا من تالا لا کے چابی جیب پئی خدا دا قرآن سنا کیسٹاں دے ذریعے گھر وچ نبی دی نات ہو تاکہ ویڑا وسدا رہے واخر دعوانا الحمدللہ